ماتم سدا جڑا کرے دے بابا ایتھے ماتم سدا ماتمی جڑے بیٹھے ہو میں ماتمی دی شان پڑھن لگا کیا ہوندا ہے میں صرف اور صرف ماتمی دی شان دسنی ہے ماتمی دی شان اینی یار میرا کر اے بڑا زبردست وٹا لئی لا لا اللهم صل على واہ واہ ہوں لطف سی اس سواد نہیں آتا یہ گھٹا ہی نہیں ماتمی دی شان دسن لگا تے گل کری آتا پیا اللہ اکبر یا رسول اللہ بندیاں پتہ ہی کوئی نہیں کہ عیسائیاں نو کتنا پیار ہے ہر بندہ نہیں ماتم کر سکتا جی ہاں قسمت والے مقدر والے کر دین سائیاں دے ماتمی ہوئے تے وقت فرشتے انہاں نو آ کے حساب دے جی ہاں نہیں نہیں ہو سکتا گل کر پیا دا جے جڑا کہ میں کرے دے ماتم دی سب
ਜਿਹੜਾ ਕਰ